اللہ دے سونے کریم پیغمبر نے ارشاد فرمایا وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ حَتَّى أَخْفَاهَا او بندہ جڑا صدقہ دے وے اتنا چھپا کے صدقہ دے وے اتنا پوشیدہ کر کے صدقہ دے وے جے او دا سچا ہاتھ صدقہ دیندا پیا ہووے کھبے نو بھی پتہ نہ لگے اے ہے اصل صدقے دی روح فرمایا فَأَخْفَاهَا حَتَّى لَا تَعْلَمَ شِمَالُهُ مَا تُنْفِقُ يَمِينُهُ اللہ دے محبوب نے ارشاد فرمایا اتنا چھپا کے اتنا خالص رب دی رضا دی خاطر او سجدہ صدقہ کردہ پہ ہوئے اللہ کریم دے نال او دا تعلق ہوئے کہ او دا ہاتھ سچا اگر صدقہ دیندہ پہ ہے کھبے نو بھی پتہ نہ چلے کہ کی ہوندہ پہ یعنی وہ اجر دی توقع صرف رب دی ذات کو رکھے کسے دنیا دے اتے بدلے دی توقع نہ رکھے پرانے دور دے اندر لوگا کیا کر دے سن نیکی کر دریا میں ڈال یعنی نیکی کر کے بھول جا انجے سمجھ میں کچھ دریا بھی جو سٹ چھڑیا میرا کوئی مطالبہ نہیں ہے کسے کو لین دیر نہیں ہے لیکن آج ساڑھا کی طریقہ ہے آج اگر اسی کوئی نیکی دا کم کر دیا اسی خوب دی تشہیر کر دیا اسی اپنے اخبارات اندر دی نمائش کر دیاں اسی جتنا مرضی ساڑھے کو سوشل میڈیا دیتے معاملات دستیاب نے اسی اونا ذرائع دا استعمال کر دیاں برادران گرامی قدر دو میں چیزاں جائز نے اگر انسان اس نیت دے نال علل اعلان صدقہ کرے کہ میں نے بیک کے اور بندے بھی چنگے کام والآسن اگر اے نیت ہوئے تے اللہ کریم و دوی ثواب عطا فرماندہ ہے اگر اے نیت ہوئے کہ لوگ میں نے سخی آکھن اے نیت ہوئے کہ لوگ میں نے آکھن واجی واہ بڑا مالدار ہے بڑا غریبان دا خیال رکھن والا ہے اگر اس نیت نہ صدقہ کرے او دی تشہیر کرے ایڈورٹائزمنٹ کرے پھر لوگ تے واہ واہ کر دے ونگے لیکن رب دی بارگاہ دی وچوں پھر اجر دا اسنو کوئی صلہ نہیں ملے گا کوئی انہوں توقع نہیں رکھنی چاہی دی برادران گرامی قدر جڑا رب دے نال پوشیدہ سودا کردہ ہے اللہ دے نال جڑا خفیہ تعلقات رکھدہ ہے اپنے رب دی رضا دی خاطر جڑا اپنے ہر عمل نو کردہ ہے میرا اللہ کریم اسنو کمیں نواز دائے رب او دے کمہ نو آپے سنبھال لیندہ ہے حضور نے ارشاد فرمایا جڑا رب دیا کمہ میں چلا گویندہ ہے میرا اللہ او دیا کمہ میں چلا گویندہ ہے اللہ او دیا کمہ نو آپ سوار دیندہ ہے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ حدیث پاک روایت کر دینے حضور نے ارشاد فرمایا اے ابو ہریرہ یاد رکھ لے پچھلیاں امتاں دے اندر ایک بندہ سفر تے جا رہے مسافر سفر تے جا رہے ہیں کسے صحرات اندر پہنچیا کسے چٹیل میدان اندر پہنچیا ہے برادران گرامی قدر میرے آقا حضرت ابو ہریرہ نو دستے پہنے اے ابو ہریرہ اس مسافر نے بیکھیا آسمان تے بدل چھا گئے نے اونا بدلان دے بچو آواز آئیے ایک کوئی آواز دین والا کہندہ پیا اے بدل دے ٹکڑے چلا جاؤ فلاں بن فلاں دی زمین نو سیراب کر کے آ جا او دی زمین نو پانی دی بڑی لوڑے بدل نو کوئی ہدایت دیندہ پیا کہ تو چلا جا فلاں دی زمین نو پانی پہنچا کے آ جا برادران گرامی قدر سنج پانی دی لوڑ ہوئے اسی آپ ٹیوب بیل چلانے نہر دے وچوں اسی جڑا نالا ہوندا پیا او دیاں نالیاں منہ بنا کے اسی اپنی زمین نو سیراب کر دیاں لیکن زیوکار بھائیو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت فرما دینے میرے آقا کریم نے ارشاد فرمایا او مسافر حیران ہو گیا ہے غیب دے وچوں آواز آئیے اے بدل دے ٹکڑے چلا جاؤ فلاں بندے دی زمین نو پانی دی ضرورت ہے جاؤ تھے بارش برسا کے آ حضرت ابو ہریرہ فرما دینے میرے آقا نے میں نے دسیا ہے کہ او بندہ مسافر بڑا حیران ہو گیا ایک کون خوش قسمت بندہ ہے جس دی زمین نو سیراب کرنے واسطے بدلہ نو سپیشل بھیجیا جا رہا ہے خاص حکم دیتا جا رہا برادران زیوکار حضرت ابو ہریرہ فرمان دینے او مسافر اس پاسے ٹر گیا جدے اس بدل نے چلنا شروع کر دیتا چل دیاں ایک بندہ نظر آیا جس دے ہاتھ وچ کئی پکڑی ہوئی ہے او پانی لون دے اوزار دے کول موجود نے بیٹھا ہویا اپنی زمین دے بننے ہوتے بارش دا انتظار پیا کردا ہے او بدل دا ٹکڑا او دی زمین ہوتے جا کے اوتھے اس نے پانی برسانا شروع کر دیتا آسے پاسے بالکل سکا ہے لیکن صرف اس خاص جگہ دے ہوتے بدل نے پانی برسا دیتا بارش نہ
نازل آ گئی ہے۔ حضرت ابو ہریرہ بیان کر دینے کہ وہ مسافر بڑا حیران ہو گیا، جا کے اس بندے دینا سلام لے آئے، اس بندے کو دا نام پوچھے آئے، پوچھیا تیرا نام کی ہے، تیرے والد دا نام کی ہے؟ اس بندے نے اوہی نام دسیا جڑا بدر دیو آواز وچوں سنیا گیا سی۔ برادران گرامی قدر، حضور نے ارشاد فرمایا او مسافر بندہ بڑا حیران ہو گیا، کتنا خوش نصیب ہے جس دی زمین نو سیراب کرنے واسطے بدلہ نو خاص حکم دے کے بھیجیا گیا۔ او مسافر کہندا اے خدا دے بندے دستے صحیح تیرا کیڑا خاص عمل ہے جس عمل دی وجہ تو اللہ نے تیرے تے ایڈا کرم کیتا ہے کہ رب نے سپیشل بدلہ نو تیری زمین وال بھیج کے تیرا کام کر دیتا ہے۔ او کہنے لگا میرا کوئی خاص عمل نہیں، اس میرے زمین دے کتے دے وچوں، اس زمین دے ٹکڑے وچوں جڑی بھی میں آمدن حاصل ہو جاوے، میں اپنی ضرورت واسطے جتنا میں سال دا خرچہ چاہی دوے میں گھر والیاں دے واسطے رکھ لیا کردا، اور اگلی فصل واسطے جڑا بیج بونا ہوندا ہے میں او بھی میں وکھرا کر دینا وا۔ اس تو علاوہ جتنا بھی میرے کول فصل بچ جاوے میں راتوں رات خفیہ کر کے جا کے خدا دے بندیاں دے گھراں دے اندر دے کے آ جانا۔ میں کسے بندے کو بدلے دی میں توقع نہیں رکھدا، میرا رب دے نال ایسا واسطہ ہے مولا میں تیری رضا دی خاطر تیرے بندیاں دی مدد کردا ماں، مولا میرے کم تو آپے بنانے نے۔ اے مسافر میرے کو سوال کرنے والے آ، میرا ہور کوئی نیک عمل میں ایسا یاد نہیں، بس میں خدا دیاں بندیاں دے کم ہونا ماں، خدا میرے کم آپے بنا دیندا۔